آپ فرماتے ہیں لوگوں سنو، یا ایھا الناس ان ربکم واحد وَإِنَّ أَبَاكُمْ وَاحِدٌ كُلُّكُمْ لِآدَمَ وَآدَمُ مِنْ تُرَابٍ أَلَا لَا فَضْلَ لِعَرَبِيٍّ عَلَى أَعْجَمِيٍّ وَلَا لِأَعْجَمِيٍّ عَلَى عَرَبِيٍّ وَلَا لِأَحْمَرَ عَلَى أَسْوَدٍ وَلَا لِأَسْوَدَ عَلَى أَحْمَرٍ إِلَّا بِالتَّقْوَى إِنَّ أَكْرَمَكُمْ عِندَ اللَّهِ اتقاکم الا هل بلغت۔ نبی پاک علیہ السلام فرماتے ہیں لوگو تہاڈا ساریاں دا باپ ایک مندے ہو کہ نہیں؟ کلکم لآدم، تسی سارے آدم دی اولاد ہو، وآدم من تراب، تے آدم نو رب نے بنایا سی کدے تو؟ مٹی تو۔ تراب کدے تو؟ تے مٹی وچ آکڑ، بولو مٹی وچ آکڑ، مٹی وچ عاجزی ہوندی، مٹی وچ انکساری ہوندی، اور تانوں رب نے آدم تو بنایا، آدم نو رب نے مٹی تو بنایا، اور میرے پیغمبر کی فرماندے نے خبردار کسے عربی نو اجمی تے کوئی فضیلت نہیں، کسے عربی نو کسے اجمی تے کوئی فضیلت نہیں، کسے اجمی نو کسے عربی تے کوئی فضیلت نہیں، کسے سرخ رنگ والے نو کالے رنگ والے تے فضیلت نہیں، کسے کالے رنگ والے نو سرخ رنگ والے تے کوئی فضیلت نہیں۔ لوگوں سن لو، اس دنیا دے اندر کوئی ایک دوجے دے اوتے برتر نہیں جے الا بالتقوی۔ اگر اس دنیا تے کسے دا مقام اونچا ہے تے صرف تقوی دی بنیاد تے۔ اور پھر میرے نبی نے قرآن دی آیت پڑھی، ان اکرمکم عند اللہ اتقاکم، اور تواڈے وچوں رب دے ہاں سب تو زیادہ عزت والا ہوے جتے دل وچ تقوی زیادہ ہے، او رب دے ہاں عزت والا ہے۔ کالے گورے سرخ اجمی عربی بٹ جٹ ہندی ہندی پنجابی بلوچی پٹھان کوئی کسے نو کسے تے کوئی فضیلت نہیں، تسی سارے آدم دی اولاد ہو، تواڈے ساریاں دا باپ ایک ہے۔ ہاں اگر کسے نو کسے تے فضیلت ہے، ایمان وچ تقوی وچ پرہیزگاری وچ۔ اللہ سانو اے معیار اپنان دی توفیق عطا فرمائے، آمین کہہ چھڑو۔ اللہ سانو ایک دوجے نال تعلق دین دی خاطر بنان دی توفیق عطا فرمائے۔ اج کئی ایسے لوگ نے جیڑیاں اپنی اولاداں نو گھراں چ بہا کے بڈھیاں کردے نے پے، صرف کس گلوں؟ برادری چ رشتہ نہیں لبدا، برادری نہیں لبدی، برادری لبدے دل کرے تے اونج قبرستان پہنچ جائے۔ بس سارے آدم دی اولاد ہو، سارے ایک باپ دی اولاد ہو، متقی لب، پرہیزگار لب، مومن لب، کسی بھی برادری چ لب جائے۔ کم اوکھا ہے، اللہ توفیق عطا فرمائے۔